إن الحمد لله والصلاة والسلام على رسول أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أهل الكتاب قد جاءكم رسولنا يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر لکھنا نہیں آتا دیکھی کرے کر پڑھا کر لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر بولنا ذرا لکھنا نہیں آتا دیکھی کرے کر نالے جملہ کہہ بھی نا ورنہ میں تو اس استاد دا شاگرد ہاں جنہوں نے سانو یہ سبق پڑھایا ہے کہ بندے اگر موڈ نہ بنان سنن دا تو تقریر سنانی نہیں ورنہ یہ نہ ہو ایک شیر دے اتنے ہی 1.5
گھنٹہ تمہیں اتنے ہی کھڑائی رکھا ہے، اس واسطے جی اگے چلانا چاہتے ہو تسی چلانا ہے، میں نہیں چلنا اپنے۔ علامہ احسان اللہ ظہیر رحمۃ اللہ علیہ میرے عظیم قائد فرمایا کرتے تھے خطیب خطاب خود نہیں کرتا بلکہ سامعین کرواتے ہیں۔ تو میں تے جملے تھوڑے جے ایڈ کر دی، مینوں بھی عادت ہے، میں کیا خطاب تو سامعین کے چہروں سے چنا جاتا ہے جی۔ میچ کی تل لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان، پڑھا کر پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر لا گئی تیری روح کو تسکین ملے گی، لا گئی تیری روح کو تسکین ملے گی، تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر آ جائے گا تجھے انسان جینے کا قرینہ، تو سرور کونین کے فرمان پڑھا کر جی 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 دیکھنا۔ اللہ اکبر۔ حضور آئے تو چمکی فکر انسانی کی تعمیر، جناب قاری عبدالصمد صاحب یہ ہوئی کہہ رہے سنا کہ گل اتھو چکی جائے۔ حضور آئے تو چمکی فکر انسانی کی تعمیر، حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں، جمع ذہنوں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا، تہذیب آئی تمدن آیا، امن آیا، قرار آیا، پیارے آقا جی دے تشریف لے آنے نال نہ دہشت گردی آئی، نہ توتی آئی، نہ باجا آیا، نہ ڈھول آیا، نہ نچار آیا، بلکہ آقا جی تشریف لائے، میرے آقا کے تشریف لانے سے تہذیب آئی، تمدن آیا، امن آیا، قرار آیا، حضور آئے تو عالم پہ بہار آئی، نکھار آیا، یتیم اور فقیروں کو پناہیں مل گئی آخر، حضور آئے تو ذروں کو نگاہیں مل گئی آخر، اخوت اور مساوات و محبت کا نظام آیا، پیارے آقا جی تشریف لائے نفرتوں کو مٹانے کے لیے، محبتوں کو پھیلانے کے لیے، اسی دعوت نو اسی لے کے پھرنے کریا کریا بستی بستی اسی کہتے پھرنے عرض کرتے پھرنے لوگو محبتاں نو پھیلاؤ تے نفرتاں نو مٹاؤ، تاکہ اللہ دی زمین تے امن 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 ہی امن قائم ہو جائے۔ اخوت اور مساوات و محبت کا نظام آیا، حضور آئے تو یہ توقیر
ہستی کا مقام آیا، پھر نالک دے کہہ دیے کہا کہ کس نے حبیب خدا نہ کہو، کہا کہ کس نے سردار انبیاء نہ کہو، یہی فلسفہ گئے قل انما انا بشر، خدا کے بعد سبھی کچھ کو خدا نہ کہو، خدا سے تو کم ہے اور سب سے زیادہ، نہیں سمجھ آئی؟ میرے آقا خدا نالو گھٹ باقی ساریاں نالو بات، ایتھے انج دی بونگی نہیں ماری جائے گی او اللہ ہی جانے کون بچر ہے، اللہ ہی جانے کون بچر ہے، استغفر اللہ معاذ اللہ ہے جی۔ ایتھے وہ جڑا نا شراب دے نشے اندر جڑا کہندا میں شرابی میں شرابی، شراب دے دھت نشے دے اندر انہیں بونگی ماری ہے جی، جویں کہندے نے ساڈی زبان اس تو بھی سوکھا لفظ چول ماری ہوندے ہے جی، چول ماری، اس چول نے شراب دے نشے چ نا تے انہیں کیا جی اے او تے اے ہیں اکھے جی مینوں سمجھ نہیں آتی، جبریل نے کیا تھلے جاواں تے تو پگڑی بن رہا، اتنے آنا تے تو پگڑی بن رہا، تے 7 چکر لائے تے آسماناں والے دے سامنے جا کے کہندا ہاتھ بن کے جبریل کہندے نے اللہ سونیا مینوں سمجھ نہیں آندی، تھلے جانا تے تو پگڑی بن رہا ہوندا تے اتنے آنا تے تو پگڑی بن رہا ہوندا، تھلے جاواں تے پگڑی دے 2 وال تے اتنے آواں تے 2 وال ہے جی، سمجھ نہیں آتی کہ تو او ہے کہ او تو ہے۔ اللہ نے کہا چپ ہوئے چپ جبریلا ہے جی، میم والے کوڈ نو نہ کھولی، میں او آتے او میں آتے، اللہ ہی جانے کون بشر ہے، اللہ ہی جانے۔ استغفر یار، کڈا ایک شرابی نے بکواس کیتا ہے اور او دے بکواس نے میرے سونے ویر، میرے بھولے تے سیدھے سادے ویر نے اپنا عقیدہ بنا لیا، نہیں سمجھ آئی؟ سونیا عقیدے بنتے نے تے رب دے قرآن نال یا میرے محمد دی حدیث نال، عقیدہ کسے قوال کسے بکواسی دے بکواس دے عقیدہ نہ بنایا کر، کیوں جی میرا بھولا جا ویر سمجھ ذرا ساڈی ریکویسٹ نو سمجھ، اپنا عقیدہ بنا قرآن دے مطابق اور میرے محبوب دے فرمان دے مطابق، آئی سمجھ بات؟ اللہ اکبر اللہ۔ پھر بات اتنے مکے گی آج، نہ جب تھا نہ اب ہے نہ ہوگا میسر، نہ جب تھا نہ اب ہے نہ ہوگا میسر، شریک خدا اور مثال محمد صلی اللہ علیہ وسلم، اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ کیوں جی دل ٹھریا کہ نہیں ایمان نال دسیا جی جناب؟ طاہر نظامی صاحب ٹھنڈ پئی ہے کہ نہیں دل نو؟ اللہ اکبر۔ وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا، فخر انسانیت، محسن اعداء،
یعنی دشمنوں کے بھی محسن. مزید آسان ترجمہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے. اجے بھی نہیں سمجھے تے اج مینوں مولانا محمد شریف رحمت اللہ علیہ الہ آبادی انہاں دی زبان سمجھانا پینا جڑی وہ شیراں والی زبان تو سمجھا گئے نے. ہاں جی کدی کدی ہوندا ہے اس دا ذوق بن جائے تقریر اندر. کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں. رحمت عام کا پیغام سنا دیتے ہیں. ذکر سرکار چلے جب بھی جہان دل میں فکر و احساس میں نئی شمع جلا دیتے گئے. ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں. جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے گئے. یہ ترجمہ دے محسن اعدادا دشمنوں کے بھی محسن. مزید آسان ترجمہ پتھر مارنے والوں کو بولے صحیح نا. ایک دعا میرے میٹھے میرے پیارے. میں یہ نہیں کہتا کہ خطیب آدمی نے اپنی پوری زندگی کھپا کے صرف کر کے ایک ایک جملہ آپ کے لیے تلاش کر کے لایا ہوتا ہے. سارے لوگ ایسے جملے اپنے پاس سے بنانے شروع کر دیں. یہ تو نہیں میں نے کہا. کم از کم اتنا تو کریں. خطیب جو جملہ ایک مرتبہ بولے اس کو ریپیٹ کرنے کی عادت تو ڈالے. جملے کو دہرانے کی عادت تو ڈالے نا. ایک دعا نہیں پتھر مارنے والوں کو لاکھوں کروڑوں دعائیں دینے والے. میرے اور جناب دے پیر مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ صلی اللہ علیہ وآلہ نہیں بولتے صلی اللہ علیہ وآلہ آلہ میں تو چار باری کیوں کیا اس واسطے ایک تے تھوڑا ذہن حاضر ہو جائے تے دوسرا فائدہ یہ ہوئے گا کہ کئی بندے ایسے ہوندے نے جنہاں نو اعتراض برائے اعتراض سوال برائے سوال کرنے دی عادت ہوندی ہے. تانوں کل نو کو پوچھی بیندا ہے کہ فیصلہ آباد تو قاری محمد یعقوب فیصلہ آبادی آئے انہاں نے بھی نہیں تے اور بھی مولوی تواڈے آل دا تے نام ہی کوئی نہیں ذکر تو اذکار ہی نہیں کردے خدا تے ذکر ہی نہیں کردے آل نو تے مندے مندے کوئی نہیں. کیوں جی کم از کم تسی جواب تے دے سکدے ہو سونیا ساڈی تے گل ہی آل تو شروع ہوندی ہے. کیوں نہیں سمجھ آئی بات. ساڈی تے گل ہی یاد ہو گیا نا جواب. ساڈی تے گل ہی آل تو شروع ہوندی ہے. صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے دوستوں بزرگوں بھائیوں معززین کرام اور میری قابل سب احترام ماؤں بہنوں بیٹیوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال آج دا تبلیغی اصلاحی پروگرام جڑا خالص اللہ دی رضا او دی خوشنودی واسطے منعقد کیتا گیا انہوں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. الخدا انٹرنیشنل ویلفیئر فاؤنڈیشن اتنا پیارا ادارہ ماشاءاللہ جتنے اتنا کام کیتا جاتا ہے اتنی محنت کیتی جاتی ہے اور بچیاں دیاں زندگیاں نو سوار دیتا جاتا ہے اللہ دے فضل نال. اللہ تبارک و تعالی یہ سارے عملے دی اس جگہ
دینے والے، تعمیر کرنے والے، اس کو چلانے والے، شب و روز محنت فرمانے والے، اللہ اس پوری باڈی پوری تنظیم نو اللہ تعالیٰ دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ اللہ دین دے گلشن جتھے کتھے آباد نے، اللہ انہاں گلشناں دی آپ غیبی مدد فرما۔ جی میرے سونے ویر، بڑے خوش قسمت لوگ ہو جڑے اللہ دے مہمان بڑے بیٹھے ہو۔ کیوں جی؟ میرے گھر تسی تشریف لے آؤ، میرے مہمان، تواڈے کول میں آواں تواڈا مہمان، اسی اس ویلے اللہ دے گھر جائے بیٹھے ہاں، رب دے مہمان۔ اللہ فرماندا ہے میں اپنے مہماناں دی مہمان نوازی، اپنی شایان شان کرنا، گھٹ تو گھٹ مہمان نوازی جڑی ہوئے گی نا وہ جنت ہوئے گی۔ اللہ فرماتے ہیں جنت تو ایک اور حدیث قدسی دا لمبی چوڑی حدیث مفہوم ہے، اللہ فرماتے ہیں کہ جنت تو گھٹ میں اپنے مہمان دی مہمان نوازی کرا تے مینوں شرم آندی ہے۔ شرما رکھن والے بادشاہ اسی تیرے گھر آئے بیٹھے ہیں، اللہ لجاں رکھ لے سونیا۔ جی میرے ویر توجہ فرمانا، اللہ اکبر اللہ، میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ایک مینوں یاد آیا عربی شاعر ہے کوئی تے اس شاعر دا مینوں نام نہیں آندا، اگر کسی نو آندا ہوئے تو میرے دس دے کیونکہ میری اصلاح ہو جائے گی، میرے علم سے اضافہ ہوئے گا۔ عربی جو کہندا ہے گویا کہ انہیں میرے محبوب نو ویکھ ویکھ کے آکھیا، کہندا کی ہے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كأنك قد خلقت كما تشاء، نہیں دیکھا کسی آنکھ نے تجھ جیسا حسین کوئی، نہیں ماں جن سکی دنیا میں تجھ جیسا مہجبی کوئی، مبرا تجھ کو عیبوں سے جہاں میں سب کیا پیدا، بنایا تجھ کو ویسا ہی کہ چاہا تو نے خود جیسا۔ اللہ اکبر اللہ۔ جی یہ ترجمہ پھر میں اشعار جڑے میں ترجمہ عربی دے اشعار سنائے نے وہ بھی پتہ نہیں کہدے نے، تے اے جڑا ترجمہ کیتا شعراں چ عربی شعراں دا اردو چ تے اے بھی پتہ نہیں کہدے نے، مینوں نہیں پتہ کیوں جی؟ پہلے عربی دے اشعار کہدے نے تانوں پتہ ہے؟ ماشاءاللہ ماشاءاللہ۔ اچھا کہدے اشعار نے؟ حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ، واہ جی پڑھے لکھے بندے نے ماشاءاللہ، انہاں کہ میں بھی پڑھیا سا جدو میں کہندا سا نا حسان بن ثابت دے اشعار نے، لیکن میں دیوان حسان وچ جتھے کتھے بھی لبیا کوشش کیتی مینوں نہیں لبے۔ ویسے لگدا انج گل سن لو، میری گل سنو، خطابت دا حصہ ہے کہ انج دے کویسچن کر کے ذہن نو حاضر کر کے گل نو سمجھانا ہے، خطابت دا حصہ لگدا انج جویں حضرت حسان نے لکھے نے، کیونکہ انداز انج دا اور کوئی انج دے لکھ نہیں سکدا، سمجھ آئی نا؟ لیکن حضرت حسان دے اشعار وچوں مستند روایت نال یہ نہیں لب سکتے، اگر لبن تو مینوں دس دیا جی، ٹھیک ہے ہاں جی، ہر بندے کو میرا بول سیدھی گل ہے، لیکن جناب کر کمال دیتی تے آ جڑا ترجمہ کیتا ہے یہ بھی چھوٹی جی عمر سی میری، جامعہ سلفیہ فیصل آباد پڑھدا سا، ملتان تواڈے اتھوں ملتان تو میں ایل سی ول جا رہا سا، جڑا جانیہ منڈی نہیں یہ بار بار پل
पुल 14 आंदा रोड ते, पुल 14 बस रुकी ते मेरे नाल खब्बे पासे एक सवारी बैठी सी, वो वेखदा मेरे रुमाल सवाल नूं वेख के कहंदा मौलवी नहीं तो मौलवी बनदा पिया होएगा, ते कहंदा मौलवी साहब मैं तुहानूं हसान बिन, उन्होंने भी हसान बिन साबित का ही ना लिया, कहते ने हसान बिन साबित दे अरबी शेरां दा तर्जमा ना सुनावा, मैं कहा सुना दो जी। वो उथों वेखो एक एक जुमला तुहाडे वास्ते पूरी पूरी जिंदगी खपा के लब के लियांदा है। उन्होंने अशार सुनाए, पता नहीं उहदे अपने सन या किसी होर शायर दे सन, कि जिहदे अंदर आंदा है, नहीं देखा किसी आँख ने तुझ जैसा हसी कोई, नहीं माँ जन सकी दुनिया में तुझ जैसा मजबी कोई, मुबर्रा तुझको ऐबों से जहां में सब किया पैदा, बनाया तुझको वैसा ही के चाहा तूने खुद जैसा। ते जेड़े मेरे तो जुड़े ने वो मैं कहांगा मेरे तो जुड़ गए। इवें रौज़ा रसूल दे सामने खड़ा होया, काफ़ी सालां दी, वैसे ते अल्लाह कई बारी ले गया, अज भी करवाते, कई बारी जनाब उमरे भी करवाते, मेरे मालिक का एहसान है। आ 4 महीने पहले मैं गया, अजे गया नहीं, गुजरा वाले जुमा पढ़ाया, ते दोस्त मेरे सन, ते उन्होंने पता चलिया कि कारी होरी उमरे ते जा रहे हैं, कहते हैं कारी साहब हुण तो तुसीं जा रहे हो ना, अगला उमरा मेरी तरफ हो गया। लै वेख लो, अंदाजा लगाओ, एक तो गए नहीं होंदे ते अगले की बुकिंग हो जाती। हुण कहते हैं जदों मर्जी, तो कल भी फोन आया सी हाफिज़ एहसानुल्लाह साहब ने, कल भी वह कहन लगे जी कदों जाना, मैं आखिया यार माड़ा जिहा वेल ते हो लैण देखते हैं। अल्लाह अकबर, अल्लाह देखो दीन की बरकत नाल है ना सारा। उत्थे सामने खड़ा ते मैं आख्या जी भेजा आप ते दरूद ते सलाम सोनिया, आया कर साहब भेजा आप ते दरूद ते सलाम सोनिया, आया बढ़ के तू रब दा इनाम सोनिया, भेजा आप ते दरूद ते सलाम सोनिया। अर्श वाले दा कुरान, मेरे जितने भी जुमले मेरे तो लिखे गए, और हर जुमले दे अगर आखोगे कुरान की ऐत पढ़ दो ते पढ़ देंगा, और हर जुमले दे आखो हदीस पढ़ो ते हदीस पढ़ देंगा अल्लाह दे फजल नाल। मगर मुख्तसर बात करिए, इधर में कोई इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। भेजा आदरू सलाम आ गया ना, भेजा आप ते दरूद ते सलाम सोनिया, आया बढ़ के तू रब दा इनाम सोनिया। इहदे विच भी अल्लाह दा कुरान बोल पिया, लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन, अल्लाह ने मोमिना से इनाम फरमाया है, ऐसा इनाम कि जिस एहसान का बदला अल्लाह ने फरमाया एहसान जतलाया है, एहसान फरमाया भी है, इनाम फरमाया है, इस इनाम को अल्लाह ने जतलाया भी है। मोमिना ते अल्लाह ने एडा एहसान फरमाया है। जी जी जी, इस वास्ते जुमले बोल रहा इन जनाब भेजा आप ते दरूद ते सलाम सोनिया, आया बढ़ के तू रब दा इनाम सोनिया, भेजा आप ते दरूद ते सलाम सोनिया। हुस्न तेरे दी सोनिया मिसाल कोई ना, विच दुनिया दे तेरे जिया लाल कोई ना। जी जी जी, इत्थे वर्गा वर्गा लाई हुई है। रब्बे काबा दी कसम है, कोई आज तक एक बंदा भी उठ करके किसी ने नहीं आखिया कि मैं कन्ना नाल सुनिया है या अखां नाल वेखिया है कोई बंदा जिहड़ा कहंदा पिया नबी बड़े भरा वर्गा हुंदा है। असीं ते कम अज कम नहीं ऐसा ना बंदा
ویکھیا نہ سنیا کیوں جی تسی سنیا کسے نے تے پھر یہ مطلب ہے یہو جہا تے جمیا ہی نہیں جہاں نبی پاک نو وڈے بھرا ورگا سمجھے اللہ دے بندے ہو یہ کون تو سن دے کتوں پھر یہ گلاں کتوں مشہور ہوئی یار یہو جہا تو مسلمان ہے ہی کوئی نہیں یہ یہودیاں نے اپنے ایجنٹ چھڈے نے مسلماناں دے اندر انہاں نو لڑان واسطے ورنہ مسلمان کوئی بھی نہیں جڑا انجا کے او بڑا بھرا ایک بڑا بھرا ساڈا تمام مسلمانوں دا دیوبندی بریلوی اہل حدیث تمام مکاتب کی فکر دا یہ عقیدہ ہے ایک بڑا بھرا نہیں سارے جگ دے بڑے بھرا مل جان سارے جگ دے اولیاء اللہ مل جان سارے جگ دے عظمت والے مائی باپ مل جان تے سارے دے سارے انبیاء مل جان سارا جگ رل کے بھی آمنہ دے نال جناب محمد ورگا نہیں ہو سکتا میرے نبی تے اپنی مثال آپ نے نا اس واسطے میں تھے جملے جوڑے نا میں کیا حسن تیرے دی سونیا مثال کوئی نہ وچ دنیا دے تیرے دیا لال کوئی نہ شہد لال ود تیرا نام سونیا بیٹا آپ تے درود تے سلام سونیا جی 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 اللہ اکبر والدعا تیرا لین زلفاں سگاتیاں جگ وچوں سونا سب وچوں سونا جگ وچوں سونا امی عائشہ فرماندیاں سونیا دا بنیو امام سونیا بھیجا آپ دے درود تے سلام سونیا جگ نالوں اچا گا مقام ساڈے پیر دا جگ نالوں اچا گا مقام ساڈے پیر دا بولن سی نا جگ نالوں اچا گا مقام ساڈے پیر دا سونا اخلاق جاوے سینیاں نوں چیر دا بیٹے شربت تو بعد تیرا جام سونیا بیٹا آپ دے درود دے سلام سونیا جی جی ان جملیاں دے نال ایک اور بھی جگہ تے میں آکھیا سی نا میں کہ سید کونین دا تے جگ تے چھا گیا جگا گائے پیر پورے جگ نوں جگا گیا سیرت تے صورت کمال سدی جگ وچ میرے نام مثال سدی پیر ساڈا پتھراں نوں کلمہ پڑھا گیا سید کونین دا تے جگ تے چھا گیا جی جی مدنی دے ادھر ایک نہ سنتے صحیح علم نشرح لو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا یہ علم نشرح لو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جیڑی جیڑی گلی گیا گلی میں جا گیا سید کونین دا تے جگ تے چھا گیا مدنی دے جڑے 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 یار بن گئے جنتاں دے آگے سردار بن گئے جنوں جنوں پیر ساڈا سینے نال لا گیا اللہ اکبر اللہ اے ساڈے والی گل جڑے جملے نا ایک فوجی حبیب نے گجرات دے رہن والے بڑے سالاں تو ساڈے نال اٹیک سا اے جملے جدوں انہاں کول پہنچے نا تقریراں میریاں سن دے تے انہاں نے کلیا لکھ کے کلیا مجھے واٹس ایپ تے کہندے نے قاری صاحب نبی پاک تو ہمارے بھی ہیں کی مطلب نبی پاک تے ساڈے بھی نے مینوں اس دن پتہ چلیا میں آکھے سالاں دے سال ہو گئے فوجی صاحب ساڈے رابطے چ نے تے ادا مطلب ہے اہل حدیث نہیں کیوں جی جدوں کہندے نے نبی پاک ساڈے بھی نے تے میں آپ کو جواب کی دینا میں عرض کرنا فوجی حبیب صاحب تسی بھی تے ساڈے ہی ہو چلو بس اس دن تو بعد ساڈے ہی نے انشاءاللہ ساڈے ہی نے اللہ اج لوگاں نوں پیار محبت نال اے محبت بلاندے پھرنے نفرتاں اج مٹائی دا ہے کیوں جی سارے ہی ساڈے ہو تم سارے ہی ساڈے ہو پیر ساڈا تے اے نہ کہ اج ساڈے دا لفظ بولیا تے شاید اپنے ہور کو وڈی پائی انہاں نے نا سارے ہی ساڈے ہو پیر ساڈا پتھراں نوں کلمہ پڑھا گیا سید کونین دا تے جگ
تے چھا گیا علم نشرح کو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جیڑی جیڑی گلی گیا گلی مہکا گیا سید کونین دا تے جگ تے چھا گیا میں کیا نبیاں جو اچا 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 شان ملیا اخلاق سونا جس نو قرآن ملیا بتاں دے پجاریاں نو ایکو در پا گیا سید کونین دا تے جگ تے چھا گیا جگاں دا اے پیر سباں دا اے پیر جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا اگلی گل سن درا جی مدنی دے جڑے جڑے یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے تسی بن جو ملتانی ہو فیصلہ آبادیہ تو بن جا مدنی دے جڑے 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 یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنوں جنوں پیر ساڈا سینے نال لا گیا سید کونین دا تے جگ تے چھا گیا مدنی دل باتے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا مدنی دل باتے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا ورفعنا لکا ذکر دے ذات سنا پا گیا سید کونین دا تے جگ تے چھا گیا جگاں دائے پیر سباں دائے پیر اللہ فرمایا فقد جاءکم بشیر و نذیر آ گیا جے تواڈے کول بشیر بھی جی جنت بشارتاں جنتاں دیاں بشارتاں سنانے والا سنیا جی جنتاں دیاں خوشخبریاں دین والا جہنم دی اگ تو ڈرانے والا آ گیا جے تواڈے کول بشیر بھی تے جہنم دی اگ تو ڈرانے والا نذیر بھی اس واسطے تے میں پڑھ رہا یا اہل الکتاب قد جاءکم رسولنا یبین لکم علی فترۃ من الرسل ان تقولوا ما جاءنا من بشیر ولا نذیر اہل کتاب تسی سن لو دیگر لوگوں تسی سن لو کل بھی جناب دے پھریا جے ساڈے کول بشیر نہیں کوئی آیا جہنم دی اگ تو ڈرانے والا نذیر نہیں آیا فقد جاءکم بشیر و نذیر آ گیا جے تواڈے کول بشیر بھی آ گیا جے تواڈے کول نذیر بھی میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لائے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف آوری ہوئی میرے نبی دی سیرت بھی سن دے جانا میرے نبی دی عظمت تے میرے نبی دا مقام تے شان بھی سن دیا چلا جانا پیارے نبی آئے آئے سوموار والا دن صبح صبح دا سہانا جمندر میرے نبی سنے تے نبی آمنا دی گودی اندر میرے نبی نے اکھاں کھولیاں صبح سویرے سویرے منہ اندھیرے ایک یہودی گلیاں دا مکے دیاں گلیاں دا چکر لگالا پھردا ہے لوگاں نوں پوچھدا پھردا آج کوئی قریشیاں دے گھراں وچ بچہ پیدا ہویا ہے کہ نہیں دسن والیاں دسیا عبد المطلب نوں اللہ نے پوتا عطا فرمایا سردار دا گھر سی سارے ہی جانتے سن دوڑیا جا کر کے سردار عبد المطلب دا دروازہ کھٹکھٹایا کہ سردار دی باہر آئے کہندا سردار دی
نوں پتہ چلے کہ تانوں اللہ نے پوتا عطا فرمایا ہے؟ جی ہاں ہاں اندر جواب دے دے کہندا دکھا سکدے ہو؟ کہندے نے کیوں نہیں؟ اندر گئے اپنے پوتے محمد صلی اللہ علیہ وسلم نو انج اپنے ہاتھاں تے اٹھا کر کے لے آئے، یہ سامنے کر کے چہرے تو پلہ کھڑایا، یہودی بیدیاں ٹٹی بن لیندا ہے، کہندا سردار جی ایدا نام کی رکھو گے؟ سردار عبد المطلب کہندے نے یہودیا تو آپ ہی دس، یہ جے چہرے والے دا نام تے محمد ہونا چاہیے، سارا جگ ہی جدیاں تعریفاں کرے جدا مانا بنتا ہے صفتایا گیا، صفتایا گیا، سبحان اللہ۔ وہ کہندا ہے یہ نا تے بالکل نواں۔ سردار عبد المطلب کہتے ہیں اچھا نا نواں ہے تے چہرہ بھی تے نواں ہی ہے نا، دس یہو جہا چہرہ کدی ویکھیا؟ یہودی کہندا نہیں یہو جہا چہرہ تے نہیں ویکھیا۔ فرمان لگے جے چہرہ نواں ہے تے نام بھی نواں ہے۔ کہندا ہے دے والد دے بارے والد فوت ہو چکے ہیں یا زندہ؟ کتاباں پڑھیاں سن نا جڑی ہے وہی کویسچن کردا، کہندے نے والد تے وفات پا چکے نے، ماں دے بارے انہیں پوچھیا گیا زندہ اور سلامت دسیاں گئیاں جی، باپ دا نام پوچھیا جناب عبداللہ دسیا گیا، ماں دا نام پوچھیا تے جناب آمنہ دسیا گیا۔ اتنے سوال و جواب کرنے دے بعد یہودی تے بکھلا گیا، او دی چیخ نکلی، اپنے یہودیاں نو میلوں دور مخاطب کر کے آخدا ہے یا ویل بنی اسرائیل، او یہودیو بہر تواڈے تے افسوس، قد خرجت النبوہ، نبوت تواڈے چوں نکل گئی، قریشی نمبر لے گئے۔ ایک دن آئے گا اس بچے دی عظمتاں دے پورے نے مشرق و مغرب دے کنارے تک لہرا دے جان گے، مگر یہودی نے ڈنڈی ماری، یہودی نے ہر دور دا یہودی ڈنڈی ماردا ہے، یہ دے سر سے ڈنڈا ٹھوک جائے نا با پھر ڈنڈی ماری، نہ ڈنڈی جو گا لیندا ہے تے نہ یعنی شرارت جو گا لیندا ہے۔ انشاءاللہ اللہ دے فضل نال ہن ڈنڈا اے بچ کے رہے گا، اللہ دی مہربانی۔ ہاں ہاں ڈنڈا کیڑا مارنا ہے؟ انہاں دا ساہ پی جانا ہے۔ انہاں دیاں مصنوعات جڑیاں نے نا یہودیاں دیاں بنائیاں ہوئیاں 12 کمپنیاں نے، اپنے بچیاں نو حفظ کرا دیو انہاں کمپنیاں دے نال، ہر انہاں دی پروڈکٹ تے ہر چیز تے او کمپنی دا تے مونو بنیا ہوندا ہے، ٹھیک ہے نا؟ بس او چیزاں نہیں اسی خریدنیاں، کیوں جی پورے مسلمان تہیا کر لین تے دن سویرے نہیں چڑھے گا، اللہ دے فضل نال فلسطینی مظلوماں دے پیر بھی پھڑن گے اور ہاتھ جوڑ کے پوری دنیا کو معافی بھی منگن گے، اور انہاں دی معیشت بالکل زیرو تو تھلے آ جائے گی، اور انہاں دا ساہ بند ہو جائے گا اللہ دے فضل نال۔ پر انج کردا او بندہ ہے جنوں اللہ نے ایمان دی دولت عطا فرمائی، جنوں پتہ ہی نہیں ایویں نام دا مسلمان ہوا کی بگڑی جاندا انہاں پیسیاں نال جڑیاں تسی خریدتے ہو وہ جناب میزائل لے کے بارود پا کے انہاں مظلوماں دے اوتے جناب پھینک رہے ہیں۔ دیکھو نا تسی اندازہ لاؤ کہ پوری دنیا دے اندر یعنی انہاں لوگاں نے اس انسانی حقوق دیاں تنظیماں بنائیاں ہوئیاں نے، کیوں جی جنی مرضی جنگ لگی ہوئے، جتنی مرضی لڑائی ہوئے، کوئی ایک ملک دوسرے ملک دے شہری آبادی تے اوتھے حملہ کر سکدا نہیں، انی کو گولی بھی نہیں چلا سکتا، میزائل بڑی دور دی گل ہے جی، انی کو گولی بھی نہیں چلا سکتا۔ تے پھر ہن جنگی جرائم آخے جی جنگی جرائم شامل ہے، تو ہن کدھر گئے جنگی جرائم؟ دیکھو وہی تنظیماں بنان والے ہن تماشا ویکھتے پہلے، بلکہ اپنی سرپرستی اندر یہ کروا رہے ہیں، ظلم کروا رہے ہیں۔ اسی اور تے کچھ نہیں کر سکتے کیونکہ جمہوری سیٹ اپ نے ساڈے ہاتھ پیر بن دیتے، ٹھیک ہے نا جی؟ اسی انہاں واسطے دعا تے کر سکنے، اللہ نہ مظلوماں دی مدد فرما، اللہ ظالماں نو تباہ و برباد فرما، اللہ سونیا انہاں دا بیڑا غرق کر دے، ظالماں دا بیڑا غرق کر، انہاں دے حواریاں دا، انہاں دے نال ساتھ دین والے دا بھی بیڑا غرق کر دے۔ اللہ
مظلومہ فلسطینیاں واسطے اللہ انہاں دی مدد واسطے ابابیل پرندے ابابیل دوبارہ پہ کھلا دے، دوبارہ بھیج دے اللہ سونیا، اللہ وہ کنکریاں منہ چ دے کے اس لشکر نو گھل دے، وہی کنکریاں گران گے ابرا دے لشکر نو جویں تباہ کیتا سی ایویں انہاں ظالماں نو بھی تباہ کر تے جڑے انہاں دے نال کھڑے نے انہاں دی سرپرستی کر رہے نے اللہ انہاں دا بھی بیڑا غرق کر، ٹھیک ہے؟ ایک تے دعا نہیں چھڈنی، دعا کرتے رہنا ہے، دوسری گل ہے انہاں دیاں تمام پروڈکٹ دا قیامت تک واسطے بائیکاٹ کرنا ہے، تہاڈیاں دسنا اگے چلدیاں رہ انہاں دی جیڑی بھی پروڈکٹ نوی آوے وہی حفظ کرا دیو، جیڑی بھی نوی چیز آتی مزید وہ حفظ کرا دیو، کیوں جی اللہ دے فضل نال وہ سا اونچا لے سکن گے۔ اج کل اے جے جنگ جتن دا طریقہ سمجھ آ گئی نا؟ میں اللہ اکبر اللہ ہے، یہودی کہندا ہے ایک دن اس بچے دی عظمتاں دے پھریرے مشرق و مغرب دے کنارے تک لہرا دیتے جان گے، انہیں ڈنڈی ماری مشرق و مغرب کی شمال و جنوب کی میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں عظمتاں دے پھریرے اللہ نے 7 آسماناں پار لہرا چھڈے، اللہ نے کتنا شان عطا فرمایا، کتنی عظمت عطا فرمائی کہ تھوڑا جا ٹچ دیندا چلا جاواں۔ ادھر ویکھنا حضرت موسیٰ علیہ السلام کلیم اللہ، اللہ دے کلیم پیغمبر رب نال باتاں کردے نے، کوئی دور تے جا کر کے اللہ نال ہم کلام ہوندے نے۔ پہلی مرتبہ اللہ کریم نے بلایا پیارے موسیٰ علیہ السلام نو، کوہ طور تے بلایا، جی اللہ کریم فرما دے میرے موسیٰ ہن وادی جڑی ہے کوہ طور دی وادی دے اندر داخل ہو رہے ہو، فاخلع نعلیک، جوڑے اتار کے آؤ، انکا بالوادی المقدس طویٰ، تسی مقدس وادی اندر ہو۔ اللہ دسنا چاہتے ہیں، اللہ فرما رہے ہیں میرے کلیم لاڈ اپنی جگہ تے لا اپنی جگہ تے، لا قانون انگریزی دا لاڈ اپنی جگہ تے، لاڈ کی نے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، ایسے لاڈ اللہ نے گلہ ہی کی دیا، کلام ڈائریکٹ، ہم کلام ہوئے رب نال، تھوڑے جے لاڈ تے نہیں نا، لاڈ نے پیغمبر سن، لاڈ اپنی جگہ تے، قانون اپنی جگہ تے، قانون کیے اس وادی نو اللہ نے مقدس بنا دیتا ہے، قانون دی ضابطے دی لا دی پہلی شک دے عمل ہون لگے ہیں۔ اللہ فرماتے ہیں سونیا فاخلع نعلیک، اپنے جوڑے اتار دے ہو، انکا بالوادی المقدس طویٰ، تسی مقدس وادی اندر ہو۔ میں پوچھنا نبیاں دے امام نو، آمنہ دے لال نو، عرب دے در یتیم نو، جدو اللہ نے آسمانہ پار بلایا، آسمانہ پار بلایا، پورے قرآن مجید اندر حدیث دے پورے ذخیرے دے اندر کتے اللہ نے آکھیا سونیا فاخلع نعلیک، آسمانہ تے آندے پہ ہو جوڑے اتار کے آؤ، بولو تو صحیح نا، نہیں کدھر نہیں ملے گا، نہ قرآن اچ نہ حدیث اندر، یہ کی مطلب ہے؟ سونیا آجا 7 آسمانہ پار آجا، سڑے جوڑے آجا، سبحان اللہ، جی اللہ دسنا چاہتے ہیں میرے محبوب پیغمبر ادھر ویکھیا جے 7 زمیناں تو پہلے ہی بلند، میرے نبی پہلے آسمان تو اٹھتے، دوسرے تیسرے چوتھے پنجویں چھویں ساتویں تو اٹھتے، عند سدرۃ المنتہیٰ، سدرۃ المنتہا دے کول عندہا جنت المأویٰ، جدے قریب جنت ماوائے اتوں تک اللہ لے گیا۔ اللہ دسنا چاہتے ہیں سدرۃ المنتہا پہلیاں جناب تلے والیاں مخلوقاں دی انتہا ہے، اتلیاں مخلوقاں اتوں تک، ادھر
جناب تو تک میرے نبی سدرۃ المنتہا تک گئے. اللہ دس رہے نے لوگوں ستے زمیناں ستے آسمان میرے محمد دے جوڑیاں دے تھلے میرا محبوب باقی ساریاں کولو اتے تے میں خدا کولو تھلے میرے نبی دی عظمت دی بلے بلے بلے. جی جی سونے گل سمجھ. اس واسطے میں کہنا اللہ کریم نے اتنی عظمت اتنی شانات فرمائیاں میرے نبی بڑی شانات بڑی عظمت لے کر کے آئے. بات دور نہ نکل جائے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک ادھر دیکھو 25 سالاں دی ہوئی. میرے نبی کا سب تو پہلا نکاح سیدہ خدیجہ الکبریٰ نال ہویا. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نکاح تو بعد اجلے عروسی دی اندر داخل ہوئے. اللہ دے نبی سب تو پہلی بات کرتے ہیں آپ فرماتے ہیں خدیجہ شاید میرا تیرا نکاح نہ ہو سکے. حضرت خدیجہ کرتی ہیں سونیا انج کیویں آپ گئے ہو میں تے تمہوں رب کو منگ منگ کر کے لے آئے انج کیویں فرما گئے ہو. میرے نبی فرماتے ہیں خدیجہ تو اسرا یا رب ملیکہ تو نہ رہے میرے کو کروڑوں دینار دا مال ہے میں نہ میرے کول مال ہوے شام میں پوڑ دیواں غریباں مسکیناں محتاجاں نوں دیواں. میرا دل کرے میں خرچ کر لگا تیرا دل نہ کرے میری تیری آن بڑھ ہو جائے گی نبھا نہیں ہو سکے گا. حضرت خدیجہ کر دیا میں قربان جاواں محبوبہ تواڈے سونے نام تو میں تیس گھر دی دہلیز اندر پہلی بار رکھیا سی پہلے اپنے اللہ نال وعدہ کرنے سی اللہ یہ مال میرا نہیں مال تیرے محمد آئے جتے چاول خرچ کر مینوں کوئی اعتراض نہیں ہوئے گا. میرے نبی نکاح تو بعد فکر معیشت و آزاد ہو کر کے قوم کے غم اندر متفکر رہنے لگ گئے فکر مند رہنے لگ گئے. اللہ ایک شرک دے کٹا ٹوپ اندھیریاں دے اندر غرق اندی قوم دا کی بنے گا. میرے نبی صلی اللہ علیہ وسلم گوشہ نشینی اختیار کر لگ گئے غار حرا اندر چلے جانے. میرے نبی دی غمخوار بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ سکون اور بن دیا. میرے نبی صلی اللہ علیہ وسلم مشکی دے اندر پانی بھر کے دے دیا چڑے بھون کے نال دے دیا کھجورا بھی تھیلی دبا دے دیا. اور میرے نبی صلی اللہ علیہ وسلم کئی روز تک غارے حرا وچ اللہ دی عبادت اندر مشغول اور مصروف رہنے لگ گئے. میرے نبی دی عمر مبارک 40 سالہ دی ہوئی ہے. اللہ دی رحمت جوش اندر آئی اللہ دی رحمت جوش اندر آئی. اللہ فرمایا جبریل جی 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 رب جلیل جا جلدی نہ جا میرا محبوب روندا پیا ہے قوم دے غم اندر گانا دے وچ جا جا کے ختم نبوت دا تاج پہنا دے. حضرت جبریل آئے میرے نبی صلی اللہ علیہ وسلم سینے نال لایا. بخاری شریف کی شروع اندر تیسرے نمبر دی حدیث نمبر 3 یہ دے اندر میرے نبی جبریل نے سینے نال لایا گھٹیا حتی بلغ من الجہدہ. آقا نے فرمایا میں گھٹیا تے چنگی طرح گھٹیا. میرے نبی میرے جبریل یہ فرمایا یا محمد تھوڑے پڑھے تو صحیح نا. اللہ دے نبی فرما دے ما انا بقاری میں کسی انسان کو پڑھیا ہوا نہیں. جی سوڑیا ادھر دیکھنا میرے نبی دوسری مرتبہ جبریل گھرتا ہے پھر پڑھنے داختا ہے میرے نبی پہلے والا جواب دے دے. تیسری مرتبہ بھی جبریل نے گھٹیا تے حتی بلغ من الجہدہ گھٹیا تے چنگی طرح گھٹیا. میرے نبی
چھڈیا تے سونے نے پڑھنا شروع فرمایا. جدوں تک جبریل پڑھاوندا رہا میرے نبی نے نہیں پڑھیا. جدوں جبریل نے چھڈیا تے میرے نبی نے کیوں پڑھیا؟ جبریل جب تک پڑھاندے رہے تے آپ نے کیوں نہیں پڑھیا؟ کیوں نہیں پڑھیا؟ اور جدوں جبریل نے چھڈیا تے میرے نبی نے کیوں پڑھیا؟ یہ جواب ایک ادنا جے طالب علم کو سنو. جتنی دیر تک جبریل پڑھاوندا رہا میرے نبی نے کیوں نہیں پڑھیا؟ اس واسطے کہ کل کوئی جناب مرزا غلام احمد قادیانی دجال نو نبی منن والا مرتد اور کافر تے دجال اے آکھدا پھرے تہاڈے نبی بھی کسے دا پڑھایا پڑھے ساڈے نبی کسے کولوں پڑھ لیا تے تاں کی ہویا؟ یہ اللہ فرماتے ہیں نہیں جدوں تک جبریل پڑھاوندا رہا میرے نبی نے نہیں پڑھیا. ادوں پڑھیا جدوں میں رب نے پڑھایا. گل سمجھ آئی نا؟ جی میرے نبی دا استاد براہ راست ہوندا ہے. یہ مانا ان پڑھ نہیں کرنا کہ مانا بقارئ میں تو پڑھیا نہیں. آپ میں کسی انسان کو نہ پڑھیا ہوا نہیں. سکولہ کالج پڑھنے والے اسٹوڈنٹ میں عرض کراں ہے جی معذرت نال عرض کراں جی المی دا مانا کرتے ہیں ان پڑھ نہ کریا کر سونیا. ہے جی المی دا مانا ہے کسی انسان کو جڑا نہیں پڑھیا. رحمان کو لو پڑھے میرے نبی بہت کچھ پڑھے. ٹھیک ہے نا جی ایک دلیل اور سن لو جناب. اتفاق نال ذہن جا گئی. رمضان المبارک دے مہینے کے اندر حضرت جبریل میرے نبی نال قرآن پاک دا دور فرمایا کرتے سن. کیوں جی حضرت جبریل میرے نبی کو تشریف لے آندے ہر روز قرآن پاک دا دور فرماندے. جدوں حضرت جناب پیارے نبی پڑھتے تھے جبریل سنے جا رہے ہوندے سن. جدوں میرے نبی جدوں جبریل پڑھتے تھے میرے نبی سنے بھی جا رہے ہوندے سن نال پڑھے بھی جا رہے ہوندے سن. اللہ کریم نے فرمایا لا تحرک به لسانک لتعجل به ان علینا جمعه وقرآنا فإذا قرأناه فاتبع قرآنا ثم إن علينا بیانا. سونے اپنی زبان نو دو مرتبہ ہلانے دی دہرانے دی زحمت نہ اٹھاؤ. اللہ تے بھول جائے گا رہ جائے گا. میرے نبی کی شوق اتنا کہ بول نہ جاوے کدھرے نازل ہو رہا ہے نا. اللہ نے فرمایا سونیا یہ قرآن نازل کرنا ہے ساڈا اختیار ساڈے واسے اور یہ قرآن تہاڈے سینے اندر جمع فرما دینا بھی ساڈے تے. اللہ کہتے ہیں ساڈے تے رہا. فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَا. جب انہوں پڑھنا چاہو گے پیچھے پیچھے زبان دے چلا دیاں گے پڑھا بھی دیاں گے. سونیا پڑھنا پڑھانا تے آسان ہے بیان کرنا مشکل ہے. ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَهُ. رستے بیان بھی کرا دیں گے. حال میرے نبی گھبرائے پریشان گھر تشریف لے آئے. اللہ کے نبی فرما دے خدیجہ زمینونی خدیجہ میرے سے کمبل بوا میرے کو جو چلے. حضرت خدیجہ نالے کے کمبل اڑائے جا رہی ہیں نالے گلا سے دے دیا نے. انک لتصل الرحم وتحمل الکلا وتقسم المعدوم وتقري الضيف وتعين على نوائب الحق كلا والله ما يخزيك الله أبدا.
سونے لوگوں نال صلہ رحمی فرمانے والے، یتیماں دے سراں تے دستخط رکھنے والے، مہماناں دی مہمان نوازیاں فرمانے والے، حق بات تے ڈٹ جانے والے، سچیاں دا حق والیاں دا ساتھ دینے والے، سونیا وَتُعِينُ عَلَىٰ نَوَائِبِ الْحَقِّ، جناب حق والیاں دا ساتھ دینے والے، جنہاں دے اخلاق ایڈے بلند ہون، سیدہ خدیجہ دیاں نے قسمیں کھاندیاں نے، کلا واللہ کلا واللہ ما یخزیک اللہ ابدا، سونے اللہ بڑے بندیاں ہرگز ضائع نہیں فرمایا کرتے، جدوں بیوی غم خار مل جاوے، لاڑیاں لڑان والی، بندہ جتنا بھی بال تھکامت آیا ہوئے، جناب نیندراں وی تے گوڑیاں آ جایا کردیاں نے، میرے نبی نوں چادر اڑا دتی گئی، آ جناب لاڑیاں لڑا دتیاں گئیاں، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے حوصلے بڑھا دیتے گئے، آپ گہری تے لمبی نیند سو گئے، عرش والے فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر، چادر اوڑھ کر کے سونے والے پیغمبر کھڑے ہو جائیے، لوگوں کو جہنم کی آگ سے ڈرائیے، وربک فکبر، اللہ کی کبریائی بیان فرمائیے۔ یہ حکم آیا نا، میرے نبی اٹھے پھر ساری زندگی اٹھے ہی رہے، عمر بستہ ہو گئے، دن رات کر دیتا، کیوں جی اللہ کریم نے میرے نبی دے شوق نو دیکھیا، اللہ فرماتے ہیں فَإِذَا فَرَغْتَ فَانصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، سونے جدو فرضی تبلیغ تو فارغ ہویا کرو، فرضی جہاد تو فارغ ہو جایا کرو، فرضی نماز تو فارغ ہو جایا کرو، اس لیے نفلی عبادت کریا کرو، اپنے آپ کو تھکا دیا کرو۔ اس حکم کے بعد میرے نبی ساری رات کی قیام فرمان لگ گئے، پیر سو جانے، اللہ نے حکم اندر ترمیم فرمائی، جڑی میں خطبے اندر آیت پڑھی ہے، اللہ فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، سونے رات کے عام ضرور کریا کرو، نفلی کے عام مگر تھوڑا قلیل تھوڑے کہتے ہیں نا، قلیل تے بھی بات نہیں مکی، کدھر میرا نبی قلیل تو مراد 5-7 گھنٹے دا کے عام ہی نہ سمجھ رہے، اللہ نے فرمایا نصفہ ادھی رات، اب ان خس یا ایدے نالوں بھی تھوڑا منہو، او دے تھوڑے وچوں بھی منہو قلیلا، تھوڑے چوں بھی تھوڑا، اللہ فرماتے ہیں سونیا ایکا تھوڑیاں پڑھ لیا کرو، کیوں جی وقت تھوڑا لا لیا کرو، مگر قرآن پڑھنا ہے وَوَقْتِلِ الْقُرْآنَ تَرْتِيلًا، پڑھنا ہے ٹھہر کے، مزے لے کے، مزے دے کے، لطف لے کے، لطف دے کے، سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم، ربنا احفظنا من مصائب الدنیا والآخرہ، ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار۔ اللہ جی سارے گناہاں نوں معاف فرما، صغیرہ کبیرہ گناہ معاف فرما، جتنے بیمار میں بیماروں کو شفائے کاملہ عاجلہ عطا فرما، اللہ بے ارادہ نوں اولاد عطا فرما، جنہاں نوں اولاداں عطا فرمائیاں اولاداں نیک اور صالح بنا، اللہ سارے جننے بھی لوگ نے جنہاں دے دلوں دے اندر نیک ارادے اٹھ رہے ہیں، اللہ سارے دے سارے ہی پورے فرما، عرش والیا فلسطین دے مظلوماں دی مدد فرما، اللہ سونیا ظالماں نوں نیست و نابود کر دے، اللہ سونیا جڑے انہاں دا ساتھ دیندے پے نے، اللہ بہت غصہ تے بڑا ہے، لیکن اسی الفاظاں نوں کنٹرول کرنے ہاں جی، صرف اتنا ہی کہنے ہاں کہ جڑے انہاں دا تماشا ویکھدے پے نے، اللہ دے عذاب تو ڈر جاؤ،
تماشا ویکھن والوں کا بھی تماشا ہی لگ جائے گا، دنیا ویکھے گی تماشا لگتا انہوں کا۔ اللہ اللہ انہوں دی غیبی مدد فرما، اللہ ظالماں تباہ و برباد فرما، جدوں تک زندہ رکھے بڑی شان نال، مارے تمہاری پختہ ایمان نال، اللہ خاتمہ ایمان تے فرما، مرد ویلے کلمہ نصیب فرما۔ یہ تے میاں باقر رحمت اللہ علیہ دے جملے چوک دادو والے فیصل آباد میں جوڑے نے مینوں یاد تے جوڑن دی، میں کہ اللہ ساڈیاں اولاداں چوں قیامت تک واسطے کوئی ایک بھی مشرک پیدا نہ فرما، اللہ تیری توحید نو منن والے، تیرے نبی دیاں سنتاں اپنان والے، اللہ تیری راہ اندر علماء تے شعراء تے طلباء تے مسجدہ مدرسیاں تے خرچ کرنے والے پیدا فرماندہ ہی رہی، مسجدہ تے خرچ کرنگے، نیکی دے کماں تے علماء طلباء تے خرچ کرنگے، اللہ تو اپنے وعدے میں بھاندیاں ہویاں انہاں دے رزق بداندہ ہی رہی، رزق بد جاندے نے ایمان کھڑ جاندہ ہے، اللہ ایمان دیاں حفاظتہ بھی فرماندہ ہی رہی۔ ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما، ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما، ربنا تقبل منا انك انت السمیع العلیم وتب علینا انك انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی۔